الرحمن الرحیم یزدان شہید امید یا بنی اذهبوا فتحسسوا من یوسف وأخیه ولا تیأسوا من روح اللہ إنه لا يئس من روح الله إلا القوم الكافرون فلما دخلوا عليه قالوا يا أيها العزيز مسنا وأهلنا الضر وجئنا ببضاعة مزجاة فأوف لنا الكيل وتصدق علينا إن الله يجزي المتصدقين قال هل علمتم ما فعلتم بيوسف وأخيه إذ أنتم جاهلون قالوا أئنك لأنت يوسف قال أنا يوسف وهذا أخي قد من الله علينا إنه من يتقي ويصبر فإن الله لا يضيع أجر المحسنين سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس مقام عظیم الشان نو تسا احباب نے اس وقت خطبہ جمعہ دے اندر سماعت فرمایا، اے مقام عالی شان اللہ رب رحمان دے مقدس قرآن دا 13واں سپارہ، سورت دا نام سورہ یوسف، سپارے دا رکوع چوتھا اور سورت دا رکوع 11واں۔ برادران اسلام، اج دا یہ خطبہ جمعۃ المبارک جو کہ
سیرت حضرت یوسف علیہ الصلات والسلام تے مبنی دسواں خطبہ جمعہ اور گزشتہ خطبہ جمعہ دے اندر میں اس بات دا اعلان کیتا سی کہ انشاءاللہ الرحمن آئندہ یعنی اج دا خطبہ جمعہ اس دے اندر اس بات دی حد الامکان کوشش کرانگا کہ اس واقعہ نو پایا تکمیل تک پہنچاواں گزشتہ خطبہ جمعہ دے اندر بات اس مقام تک پہنچی سی کہ جس وقت برادران یوسف واپس کینان پہنچے اور اپنے باپ نال ہم کلام ہوئے کہ تیرے بیٹے بنیامین نے مصر دے اندر چوری کیتی ہے جس دی وجہ تو حکومت مصر نے بنیامین نو چور سمجھدیا شریعت دے مطابق اپنے پاس ٹھہرا لیا اس واقعہ وچ اسی بری ذمہ واں ساڈا کوئی قصور نہیں حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام جو کہ قبل اس دے حضرت یوسف علیہ الصلوۃ والسلام دی جدائی وچ رو رو کے اکھاں دی بینائی ختم ہو گئی ہے ہن جس وقت بنیامین بھی جدا ہو گیا بنیامین دی جدائی وچ غم وچ نبی دی کمر چک جاندی ہے پتہ اس بات دا لگا کہ غم انبیاء تے بھی آئے نے ازمائش نبیاں تے آئی ہے حضرت یعقوب علیہ السلام نو کوئی پتہ نہیں کہ بنیامین اپنے بھائی یوسف دے کول موجود ہے حضرت یعقوب علیہ السلام نے اپنی ساری اولاد نو اکٹھیا کیتا یعنی کہ یہ جڑے 10 بیٹے نے انہاں نو بلایا اور فرمایا کہ جاؤ میرے حکم نال جا کے یوسف اور بنیامین نو تلاش کرو ادھروں حضرت یوسف علیہ الصلوۃ والسلام خط لکھ دینے تے اللہ دا آرڈر آ جاندا ہے کہ اے میرے یوسف اجے اپنے باپ نو اطلاع نہیں دینی حکم الہی سمجھ کے خط نہ بھیجیا ادھروں
کنان وچوں خط لے کے اور غلہ لین واسطے تیسری مرتبہ برادران یوسف آئے. قحط سالی دا عالم اے مفسرین نے لکھا ہے کہ پھٹے پرانے انہاں کپڑے پہنے اور قحط دا عالم اے کہ جیڑے کوئی کھوٹے درہم و دینار کوئی سکے انہاں کول موجود سن او بطور قیمت لے کے مصر پہنچے. یزدان شہید حضرت یوسف سب کہو علیہ الصلوۃ والسلام تخت براجمان نے اے بھائی جیڑے کھوہ وچ سٹن والے جدو سامنے پہنچے اپنا حال احوال بیان کیتا اور کہن لگے اے عزیز مصر ساڈے تے ترس کھاؤ تے سانوں کو غلہ دے دیو. اور نال الفاظ کہن لگے کہ جیڑا ساڈا حصہ بندا ہے او دی علاوہ کوئی ساڈے تے صدقہ بھی کر دیو. واہ اللہ تیری قدرت تیریاں مرضیاں. او حسد دی بنا تے کھوہ وچ سٹن والے اج کشکولے گدائی لے کے اسے پرا کولو غلہ منگ رہے نے. اور رب ذوالجلال نے انہاں دے الفاظ قرآن بنا کے اپنے پیغمبر تے نازل کر دیتا. الفاظ وال ذرا غور کر لو. آواز آندی ہے مولا فرماندے نے فَلَمَّا دَخَلُوا عَلَيْهِ قَالُوا يَا أَيُّهَا الْعَزِيزُ یا ایھا العزیز مسنا واہلنا الضر وجئنا ببضاعة مزجاة فأوف لنا الكيل وتصدق علينا ان اللہ یجزی المتصدقین. کہنے لگے اے عزیز مصر ساڈے تے قحط سالیاں آ گئیاں نے تے ساڈے تے بھوک نے ڈیرے پا لے نے. اے عزیز مصر گل اے وے کہ اللہ نے تینوں بادشاہیاں عطا کیتیاں نے تے کی کر فَأَوْفِ لَنَا الْكَيْلَ وَتَصَدَّقْ عَلَيْنَا سانو ساڈا حصہ بھی دے دے تے ساڈے تے کچھ خیرات بھی کر دے. ان اللہ یجزی المتصدقین. اللہ جڑا او صدقہ خیرات کرن والیاں بڑا اجر تے بدلہ دیندا ہے. واہ اللہ تیریاں قدرتاں تینوں کون آکھے انج نہیں تے انج کر. جدو برادران یوسف نے ایک گل کیتی تے حضرت یوسف تخت تے بیٹھے ایک گل کردے نے آندے نے قال هل علمتم ما فعلتم بیوسف. آن والے ہو پتہ ہے تانوں تساں اپنے ویر یوسف نال کیڑا سلوک کیتا تسی او دے نال کیڑا حال کیتا. وہ یوسف تواڈے کولو پانی منگتا تے تسی تشدد کر دے. وہ ایک کولو مار کھا کے دوسرے کول جاندا تے او بھی ماردا تے تساں اس یوسف نو کھوہ وچ لٹکا دتا.
انہیں اپنے آپ بچان واسطے کنویں دی بنیر پھڑی تے تساں اس یوسف دے ہاتھاں تے ٹھڈے بھی مارے تے رسیاں کٹ کے یوسف نو کھوہ وچ سٹ دتا. جدو اے گل کیتی تے قرآن آندا قال هل علمتم ما فعلتم بيوسف واخيه اذا انتم جاہلون. تانوں تے کوئی پتہ نہیں، تانوں یاد ہی نہیں، تانوں پتہ ہونا چاہیے تساں کی سلوک کیتا. تے قرآن آندا قرآن جدو یوسف علیہ السلام نے ایک گل کیتی تے جڑے بھرا نے ایک دوسرے دے منہ ول ویندے نے آندے نے اس ویلے تے کوئی کول ہے ہی نہیں سی، اسی 10 آپ ہی ساں جڑا اسی سلوک کردے رہے ہاں. اے کیڑا بندہ جن نے سارا منظر سارا نقشہ ساڈے سامنے لے آندا ہے تے آپ ہی بول کے آندے نے قالوا انک لانت یوسف. اور کیا کتے تو یوسف تے نہیں تے یوسف علیہ السلام آندے نے قال انا یوسف وہذا اخی. اے میرے ویرو ہاں ہاں میں یوسف ہاں وہذا اخی تے آ بنیامین میرا ہی ویر ہے. قد من اللہ علیہما انہو من یتقی ویصبر فإن اللہ لا یضیع اجر المحسنین. اللہ جیڑا ہے وہ احسان کرن والیاں نو کدی ضائع نہیں کردا. اللہ نیکی کرن والیاں نو کدی رسوا نہیں کردا. اور پروانیو قرآن دیو غور کر لو حضرت یوسف علیہ السلام تخت تے بیٹھے نے. مفسرین نے لکھیا ہے بھراواں نو کوئی پتہ نہیں. جدو یوسف علیہ السلام اے آندے نے انا یوسف وہذا اخی. ایک روایت لکھیا ہے کہ حضرت یوسف علیہ السلام اپنے چہرے تو نقاب ہٹا دیندے نے، او جڑا تاج اپنے سر تو اتار دیندے نے. ایک روایت لکھیا ہے یوسف علیہ السلام تخت تے بیٹھے نالے مسکرا پیندے نے تے آندے نے او میں یوسف ہاں. مفسرین نے لکھیا ہے یوسف علیہ السلام جدو مسکراندے نے انہاں دے جڑے سامنے دے دو اوپر والے دند نے انہاں دے درمیان وچ فرق ہے یعنی جگہ خالی ہے تے بھرا پہچان لیندے نے اے تے یوسف جنوں اسا کھوہ وچ سٹیا تے آندے نے او یوسف ساڈی غلطی معاف کر دے اسی جو کر بیٹھے ہاں سو کر بیٹھے ہاں. ادھروں یعقوب علیہ السلام ایک خط لکھ دے نے اپنے بیٹے یوسف علیہ السلام نو. مختلف روایتاں نے ایک روایت لکھیا کہ 40 سال گزر جاندے نے بیٹے تے باپ دی جدائی وچ. ایک روایت لکھیا کہ 24 سال لنگ جاندے نے. حضرت یوسف جڑے نے ایک کڑیل جوان ہو گئے نے تے باپ جڑا اے دی کمر چک گئی ہے. حضرت یعقوب ایک خط لکھ دے نے اے مصر وال لکھ دے نے تے کوئی پتہ نہیں جڑا مصر دا والی ہے جڑا مصر دا بادشاہ ہے او تے میرا ہی بیٹا ہے او تے میرا ہی جایا یوسف ہے. خط لے کے آندے نے مصر وچ پہنچدے نے تے خط جیڑا او حضرت یوسف علیہ السلام دے سامنے پیش کردے نے. مولانا عبدالستار اللہ تیری قبر منور فرمائے او اپنی بولی وچ گل لکھ گئے نے. آندے نے جس وقت حضرت یعقوب علیہ السلام خط بھیج دے نے او دے تے تحریر کردے نے تے مولانا ترجمانی فرماندے نے میں فرزند اسحاق نبی دا اور میں فرزند اسحاق نبی دا جس دی شان اچیری ابراہیم خلیل ربانا ابراہیم خلیل ربانا
او جد مبارک میری اگے کی لکھ دینے پڑھ بسم اللہ اس تھی پیچھے پڑھ بسم اللہ اس تھی پیچھے لکھا سلام تو سانو فیصلہ بادیا نوٹ کر لے پڑھ بسم اللہ اس تھی پیچھو لکھا سلام تو سانو ایسا ملک مصر دے والی ایسا ملک مصر دے والی تیرا یاد نہ نام آسانو حضرت یعقوب کے لکھ دینے اول یوسف دل بر جانی اول یوسف دل بر سونا اکھاں دی روشنائی او کھیڈن گیا نہ مڑ کے آیا خبر نہ لگی کائی جنگل وچ بگیاڑاں کھادا حضرت یعقوب لکھ دینے جنگل وچ بگیاڑاں کھادا سونا دل بر جانی کرتا اس دا خون دا پریا او ساڈے کول نشانی اگے حضرت یعقوب لکھ دینے گل سن والی جے پلے بنن والی جے آندے نے جو کچھ اس دی بوری وچوں او جو کچھ اس دی بوری وچوں نکلے مال تو ساڈا اے کم بنیامین نہ کیتا اے یقین ہے ساڈا اگے درد فرا کو یوسف دے ہاتھوں پار لنگایا اگے یوسف دے درد فرا کو ہاتھوں پار لنگایا اور تساں دوبارہ بلدی اوپر غماندہ پالن پایا حضرت یعقوب لکھ دینے اے مصر دے بادشاہ او جڑا پیالہ او شاہی جیڑا غلہ ماپن والا آلہ بنیامین دے بورے چو نکلے ہے اے میرا یقین ہے کہ کم بنیامین نے نہیں کیتا واللہ صدقے قربان جاواں ادھروں حضرت یوسف فرمان دینے اے حضرت یوسف علیہ السلام پر جدو پہنچ دینے کہ اپنا کرتا لا کے آندے نے میرا کرتا لے جاؤ تے جاؤ جا کے میرے باپ دیاں اکھاں تے کرتا پا دے تے اللہ میرے باپ نو دوبارہ بنائی عطا کر دے گا مفسرین نے لکھیا جڑا یہود ہے کون بولو جیڑا یہودا ایک کون ہے جدو انہاں کمیز نو خون لایا جدو کہن لگے بگیاڑ کھا گیا ہے اے یہودا ہی کمیز لے کے گیا تے ہن عرض کردا اے میرے ویر یوسف اگے بھی تیری کمیز میں ہی لے کے گیا سا تے باپ نو غم میں ہی دتا سی ایک میری فریاد سن لے ایک میری عرض من لے اج ایک کرتا مینوں ہی دے تے جویں باپ نو میں دکھ پہنچایا اے میں امین دے بورے چو نکلے ہے اے میرا یقین ہے کہ کم بنیامین نے نہیں کیتا واللہ صدقے قربان جاواں ادھروں حضرت یوسف فرمان دینے اے حضرت یوسف علیہ السلام پر جدو پہنچ دینے کہ اپنا کرتا لا کے آندے نے میرا کرتا لے جاؤ تے جاؤ جا کے میرے باپ دیاں اکھاں تے کرتا پا دیا دے تے اللہ میرے باپ نو دوبارہ بنائی عطا کر دے گا مفسرین نے لکھیا جڑا یہود ہے کون بولو
جیڑا یہودا ایک کون ہے جدو انہاں قمیض نو خون لایا جدو کہن لگے بگیاڑ کھا گیا ہے اے یہودا ہی قمیض لے کے گیا تے ہن عرض کردا اے میرے ویر یوسف اگے بھی تیری قمیض میں ہی لے کے گیا سا تے باپ نو غم میں ہی دتا سی ایک میری فریاد سن لے ایک میری عرض من لے اج ایک کرتا مینوں ہی دے تے جویں باپ نو میں دکھ پہنچایا ایویں باپ نو میں جا کے خوش خبری دیواں ادھروں حضرت یوسف جڑے نے ایک کرتا ٹور دے نے ادھروں حضرت یعقوب کنان چ بیٹھے نے تے آندے نے او لوگوں اج مینوں میرے یوسف دی خوشبو آ رہی ہے کی آ رہی ہے میرے یوسف دی مینوں خوشبو آ رہی ہے تے اے جڑے بھرا نے آندے نے واہ ابا جی او دیاں تے ہڈیاں بھی گل گئیاں ہونیاں نے او دا تے نام و نشان بھی مٹ گیا پر تسی اجے بھی یوسف یوسف ہی کر دے ہو تے آندے نے او میرے او پترو نہیں نہیں مینوں تے یوسف دی خوشبو آ رہی ہے ادھروں او جڑا کاسا دے او قمیض لے کے پہنچدا ہے ایک قمیض جدو آ جاندی ہے تے قمیض یعقوب علیہ السلام اپنے چہرے تے لاندے نے اللہ بنائی عطا کر دیندے نے تے حضرت یعقوب فرماندے نے او میرے او بیٹے ہو میں تانوں کہا سی کہ مینوں یوسف دی خوشبو آ رہی ہے کسے کہن والے نے آکھیا اے یعقوب نبی جی بڑی عجیب گل ہے او جدو 3 میل دور کنان تو کھوہ وچ سی ادو تے تانوں پتہ نہ لگا تے اج وہ سینکڑے میل دور بیٹھا ہے تے تسی آندی وہ خوشبو آ رہی ہے حضرت یعقوب فرماندے نے او پوچھن والیا ساڈا نبیاں دا حال تے اے وے کہ جے پیر تھلے کیڑی ہوئے رب نہ دسے تے سانو پتہ لگدا نہیں لگدا جے اللہ سانو خبراں دینیاں چاہے تے اسمان دے حالات دیاں بھی خبراں دے دیندا ہے بابا جی آندے نے او جے غیب ہے سی حضرت یعقوب تائی 40 ورے رو کے نگاو دینا جے غیب ہے سی حضرت نو تائی او پتر لئی دعا فرما دینا او جے غیب ہے سی حضرت آدم تائی جے غیب ہے سی حضرت آدم تائی دانا بھول کے کنک دا کھام دینا او جے پتا ہے سی جنت چو نکل جامنا نیڑے اس درخت جام دینا پتہ ہے لگا گل سن لو حضرت یوسف علیہ السلام دی قمیض ادھروں پہنچ جاندی ہے تے حضرت یعقوب علیہ السلام نو اللہ بنائی عطا کر دیندے نے روشنائی عطا کر دیندے نے پروانیوں قرآن دیو ادھروں حضرت یوسف علیہ السلام ایک گل لکھ دے نے آندے نے اے ابا جی اے اپنا جڑا قبیلہ اینو سارے نو لے کے تسی مصر وچ آ جاؤ تے اے بھرا وی جڑے نے اے وی ٹر پیندے نے تے جناب یعقوب بھی چل پیندے نے انہاں دا جیڑا قافلہ ایک روایت چ لکھیا 70 دے قریب تعداد انہاں دی 10 بیٹے نے جناب یعقوب بھی نے اور حضرت یوسف علیہ السلام دی جیڑی حقیقی والدہ فوت ہو چکی ہے حضرت یعقوب او دی ہمشیرہ نال یعنی حضرت یوسف دی خالہ نال نکاح کر لیندے نے تے اے بھی چل پیندے نے ادھروں حضرت یوسف علیہ السلام نو پتہ لگ جاندا ہے تے اے اپنے باپ دا استقبال کرن واسطے اپنے باپ نو خوش آمدید کہن واسطے اے شہر چوں باہر نکل دے نے نال انہاں دے لاؤ لشکر نال انہاں دے وزیر نے نال انہاں دے مشیر نے نال انہاں دے سپاہی نے تے حضرت یعقوب علیہ السلام آ رہے نے تے نال بیٹے بھی نے تے حضرت یعقوب پوچھ دے نے آ جڑا سامنے او بندہ آ رہا ہے اے جن نے شاہی تاج پہنے ہے اے کون ہے تے جواب دیندے نے جناب
اے تواڈا پتر یوسف ہے جیڑا بچپن وچ تواڈے کولوں جدا ہو گیا سی تے حضرت یعقوب علیہ السلام بھی سواری تو اتر دینے حضرت یوسف بھی سواری تو اتر دینے باپ بیٹا جیڑا گلے مل دینے او بڑے وقتاں دی جیڑی جدائی ہے اللہ مکا دیندے نے حضرت یعقوب علیہ السلام بھی زارو کتار روندے نے تے حضرت یوسف بھی روندے نے تے آندے نے ابا جی انہاں ویراں نے جڑا تانوں دکھ پہنچایا ہے جڑا تانوں صدمہ پہنچایا ہے اے ابا جی میں بھی انہاں واسطے دعا کرنا تے تسی بھی اللہ اگے انہاں کولوں دعا کرو تے قرآن اعلان کردا پیا قرآن دی زبانی سن لو حضرت یوسف علیہ السلام او جدوں اپنے باپ نو لے کے مصر وچ داخل ہوندے نے اپنے تخت تے اوندے نے تے بھرا جڑے نے اے سامنے تعظیمی سجدہ کردے نے او جڑا خواب بچپن وچ ویکھیا اذ قال یوسف لأبی یا اباتی انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین او جڑی خواب بچپن وچ ویکھی ہے اج او ویلا آ گیا او ہوئی بھرا جڑے نے سامنے تعظیمی سجدہ کر رہے نے تے حضرت یعقوب علیہ السلام تخت تے بیٹھے نے باپ بھی بیٹھا ماں بھی بیٹھی ہے حضرت یوسف بھی بیٹھے نے تے ایک گل کردے نے قرآن اعلان کردا ہے قرآن اعلان کردا میرے اللہ فرماندے نے ورفع ابویہ علی العرش وخروا له سجدا ورفع ابویہ علی العرش وخروا له سجدا وقال یا ابتی هذا تأویل رؤیای من قبل قد جعلها ربی حقا وقد احسن بی اذ اخرجنی من السجن وجاء بكم من البدو ومن بعد ان نزغ الشیطان بینی وبین اخوتی ان ربی لطیف لما یشاء انہ هو العلیم الحکیم حضرت یوسف علیہ السلام تخت تے بیٹھے نے باپ بھی تخت تے بیٹھا ہے ماں بھی بیٹھی ہے بھرا تعظیمی سجدہ کردے نے اس وقت تعظیمی سجدہ کرنا جائز سی یوٹیوب تے چلدا تعظیمی سجدہ کینوں کیا جاندا ہے بندہ نماز پڑھدا جویں رکوع وچ جاندا ہے اسی طرح اس وقت بادشاہ نو جھک کے سلام کیتی جاندی ادب و احترام نال او دے سامنے رکوع دی حالت وچ پیش ہویا جاندا او دے بعد اللہ نے تعظیمی سجدہ جیڑا حرام کر دیتا ایک دن دا وقت حدیث پاک سن لو صحابہ عرض کردے نے اے ساڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا اگر تسی اجازت دیو تے اسی تانوں سجدہ کریے میرے آقا فرماندے نے میرے صحابہ گل نوٹ کر لو جے اللہ دے علاوہ کسے نو سجدہ کرنا جائز ہوندا تے میں بیویاں نو حکم دیندا کہ اپنے خامداں نو سجدہ کرو پتہ ہے لگا اللہ دی علاوہ کسے نو بھی بولو سجدہ جائز کئی لوگ آندے نے اے جی جھک کے سلام کرن چ کی حرج
میرے آقا نے اس طرح چک کے سلام کرن تو منع کیتا ہے۔ اوے اج عام گل نہیں، بڑے بڑے بادشاہ، بڑے بڑے وزیر، بڑے بڑے مشیر وزارتاں دے حلف چک کے جا کے قبر تے سلام کردے نے اور جا کے قبراں تے سجدے کردے نے۔ اللہ ذوالجلال دی قسم ہے، اور جیڑا رب دی علاوہ نبی دی ذات نو بھی سجدہ کردا ہے، بولو دی کوئی عبادت قبول ہوندی؟ اللہ او دی جیڑیاں نیکیاں نے او تباہ و برباد کر دیندے نے، اللہ او دیاں نیکیاں ضائع کر دیندے نے۔ پتہ اے لگا کہ اللہ دے علاوہ کسے نو سجدہ جائز نہیں، تے بادشاہیاں جیڑیاں عطا کردا کون؟ اللہ عطا کردا، اللہ دے علاوہ کوئی بادشاہی عطا کردا۔ آکھو گے دلیل؟ دلیل سن لا ذرا۔ حضرت یوسف تخت تے بیٹھے نے، سبحان اللہ سبحان اللہ، خواب جیڑی ویکھی او پوری ہو گئی، تعبیر دی مکمل ہو گئی، بادشاہی مل گئی، تخت و تاج مل گیا، حکومت مل گئی۔ تے حضرت یوسف ایک دعا کر دینے، دعا آبے زر نہ لکھن دے قابل آندے نے، رب قد آتیتنی من الملک، پھر کہو سبحان اللہ، رب قد آتیتنی من الملک وعلمتنی من تاویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلما والحقنی بالصالحین۔ حضرت یوسف علیہ السلام دعا کر دے میں، ترجمہ ذرا نوٹ کر لو، آندے نے رب قد آتیتنی من الملک وعلمتنی من تاویل الاحادیث۔ اے میرے اللہ، بادشاہی ملکاں دی مینوں تو عطا کیتی ہے، بولو کنے عطا کیتی؟ اللہ نے عطا کیتی۔ نبی دا یقین تے ایمان ہے کہ جے بادشاہی دیندا تے سارے بولو کون؟ اللہ عطا کرتا ہے۔ اللہ ساڈے حکمراناں نوں بھی یہ ہدایت عطا کر دے، انہاں نوں ویل ملے تے تاں قرآن دا کتے مطالعہ کرن تے پتہ لگے او بادشاہی امریکہ کولوں نہیں ملدی، بولو کدے کولوں ملدی ہے؟ سارے بولو اللہ کولوں ملدی ہے۔ تخت و تاج عطا کردے تے سارے بولو اللہ عطا کردے، جے تخت و تاج کھو لیندے تے پھر کون؟ اور رب ہوے اس کتاب دے اتارن والے دی قسم ہے، بادشاہ رات نو بادشاہ ستا ہوندا تے دیاں دے سامنے روز مشاہدے ہوندے نے۔ اے مشرف جنوں کل تک کوئی جاندا نہیں سی، نواز شریف وقت دا حکمران، انہیں کیا نہیں اینوں مارنا، آپ میں تخت بہنا، رب آندے نے اے میریاں قدرتاں نے، میریاں مرضیاں نے، جنوں چاہواں تخت و تاج عطا کر دیواں، جدے کولو چاہواں کھولواں۔ اور رب نو بولو کوئی پوچھ سکدا نہیں، پوچھ سکدا۔ تیرا میرا یقین ایمان ہونا چاہیے، رب قد آتیتنی من الملک وعلمتنی من تاویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا
حضرت یوسف ایک دعا کرتے ہیں، اللہ بادشاہی تے دے دیتی آ، اللہ خواباں دی تعبیر دا علم بھی دے دیتا ہی۔ اگلی گل ہن سن لیا جے، انت ولی فی الدنیا والآخرہ، اللہ دنیا آخرت وچ میرا تو ہی والی ہے، اللہ دنیا آخرت وچ تو ہی میرا دوست ہے، تو ہی میرا کار ساز ہے۔ اگے آندے نے توفانی مسلمان، آمین کہہ دے، توفانی مسلمان، توفانی مسلمان، اللہ ہن مینوں موت آئے تے اللہ مینوں موت دیویں تے مسلمان ہوواں۔ اللہ جدو مینوں موت دا پیغام آئے توفانی مسلمان، اللہ میں مسلمان ہوا، وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ۔ اللہ جدو قیامت دا دن ہوئے عرشاں والے آ ربا تو مینوں اٹھائے تے اپنے نیک بندیاں وچوں اٹھائی تے گل سن لو پروانے ہو قرآن دے ہو، ادھروں نالے دعا کردے نے تے نالے بھرا سامنے کھلوتے نے تے حضرت یوسف آندے نے، او میرے او ویرو اج میری گل سن لو، لا تسریب علیکم اليوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین۔ اے میرے ویرو میں تہاڈیاں ساریاں غلطیاں تو درگزر کرنا وا تے میں تانوں معاف کرنا وا، یغفر اللہ لکم، میں اللہ کولو تہاڈی بخشش دی دعا کرنا وا، وہو ارحم الراحمین۔ آواز آندی ہے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے میرے محبوبہ اپنے صحابہ نو اپنی امت دے لوگاں نو اے سورہ یوسف جیڑی ہے اے دا قصہ تساں سنا دیتا ہے تے میرے آقا فرماندے نے اے میرے صحابہ جیڑا بندہ سورہ یوسف نو یاد کر لیندا ہے اے دے معنی سمجھ لیندا ہے، اے دے مطالب سمجھ لیندا ہے، اغراض و مقاصد سمجھ لیندا ہے، اے دے مفاہیم سمجھ لیندا ہے، اللہ انہوں حسد کولوں نہیں بچا لیندے نے تے جدوں او دے تے موت دا وقت ہوندا ہے اللہ او دے تو موت دیاں سختیاں ٹال دیندے نے۔ اللہ مینوں تے تانوں اپنے قرآن اپنے پیغمبر علیہ السلام دے فرمان نال پکی اور سچی محبت کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ اپنے قرآن اپنے پیغمبر علیہ السلام دے فرامین تے عمل دی توفیق عطا فرمائے۔ میں ان الفاظ سے اتفاق کرتا ختم کرنا، صدق اللہ العلی العظیم و صدق رسولہ النبی الکریم و نحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین۔ اسے جامعہ مسجد سبحانی الحدیث کے اندر امیر جماعت الدعوہ پاکستان محترم جناب پروفیسر حافظ محمد سعید صاحب حافظہ اللہ تعالی انشاءاللہ الرحمن وہ خطاب فرمان گئے۔ انشاءاللہ الرحمن اللہ نے توفیق بخشی میں بھی حاضر خدمت ہوا گا۔ دوست احباب اس پروگرام دے اندر ذوق در ذوق تشریف لے آ کے پروگرام نو رونق بخشیا جے اور موجودہ حالات امت مسلمہ دے حالات
اور کفار دیاں عالمی سازشاں جو کہ اس وقت آپس دے اندر اتحاد و اتفاق کر کے مسلمانوں نو ختم کرن دے درپے نے، انہاں حالات تو آگاہی حاصل کرو۔ آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میرے صحابہ قرب قیامت کفار مسلمانوں دے اتے اس طرح حملہ آور ہون گے کہ جس طرح ایک بھکھا انسان دسترخوان تے کھانا ویکھ کے کھانے تے جپٹ پیندا ہے۔ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آقا کیا ادو مسلمان تھوڑے ہون گے؟ کیا مسلمانوں کو طاقت نہیں ہوئے گی؟ کیا مسلمانوں کو جرت ہمت اسلحہ نہیں ہوئے گا؟ آپ نے فرمایا سب کچھ موجود ہوئے گا، لیکن اللہ مسلمانوں دا روب اور دبدبہ اس وجہ تو ختم کر دیں گے کہ اے مسلمان دنیا نال محبت کرن گے اور موت تو خوف محسوس کرن گے۔ برادران اسلام، جیڑا مسلمان ہے، جیڑا کلمہ گوئے، اللہ اور اس دے رسول دی ذات تے کامل یقین ایمان اعتقاد رکھدا ہے، انہوں موت تو ڈر نہیں ہوندا۔ او دی خواہش، او دی آرزو، او دی تمنا ہر وقت ہویا کر دیئے کہ اللہ منو موت دے وی، اپنے راہ شہادت دی موت دے وی۔ مسلمان اس وقت جس ظلم و ستم دی چکی وچ پس رہے نے، تمام مسلماناں واسطے خصوصاً کشمیر، فلسطین، بوسینیا، دیگر ممالک جتھے کفار ظلم و ستم دے پہاڑ توڑ رہے نے، انہاں واسطے دعا کرو کہ اللہ مسلمانوں غیب وچوں امداد فرما اور اللہ مسلمانوں دے حال تے رحم فرما۔ اللہ جو کفار مسلمانوں تے ظلم و ستم کر رہے ہیں، اللہ انہاں نو نیست و نابود فرما۔ بھائی اے جڑا ایک رکا دعوت نامہ آج کی امت مسلمہ کی زبو حالی قرآن و سنت دے وچوں ایدا تجزیہ، ایدا حل، اس موضوع تے سیمینار ہوٹل ایسٹ ان ساحل ہسپتال فیصل آباد، اتھے کل بروز ہفتہ دن 2:30 بجے تو لے کے شام 6:30 بجے تک یہ اندر مختلف دینی مذہبی جماعتاں دے نامور سکالر رہنما وہ تشریف لے آ رہے ہیں، اتھے جا کے انہاں مذہبی رہنما دے خیالات انہاں دے اظہار نو سنیا جے۔ اللہ منو تے توانو اللہ کتاب و سنت تے عمل دی توفیق عطا فرمائے۔ مدعو